سرکار مدینہ دا فرمان ہے علی ذکر والی عبادت، آپ فرمان ہے یا علی کا ذکر کرو عبادت ہے، تے ساری امت ہے سرکار دی بیٹھی، تے امتی دا کام ہے سرکار دے حکم نو مننا، امتی ہوئے جڑے پاک محمد مصطفیٰ دے حکم نو مننے، تے اج مل کے ذکر کریے یا علی سرکار دا کہ میں ایک بڑی ہے نہیں کہنا تو ساتھ دو بڑی آلی آلی کرنا جنت چ جان دا، جنت چ جان دا جنہاں نوں سارے نوں جاندا شوق، انشاءاللہ جنت ملے گی صدقہ محمد مصطفیٰ دا، تے پر ایک وچ شرط ہے او وی یاد رکھو